بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وعباد الرحمن الذین یمشون علی الارض حونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ اتھے جا کے پیڑی میں بڑی مشکل، اتھے عملہ دی سخت پرچول ہووے، اوے اتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اتھے تکڑی تول ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولیا بول ہووے، او ویرو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ دا نہایت ہی فضل و کرم میں جس دی توفیق خاص نال اساسی پھر جمعہ دے خطبہ اندر حاضر ہوئے ہیں۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکے ہاں، اس دا ترجمہ سورہ الفرقان ہے۔ فرمایا لوگو اللہ دے سچے بندے او نے جڑے زمین دے اتے آہستہ اور نرمی دے نال چل دے، اور پھر جدوں کو انہاں دا جاہلون دے نال واسطہ پہ جاندہ ہے تو وہ سلام کر کے انہاں تو کنارہ کش ہو جاندے، اور پھر انہاں دیاں راتاں قیام دے اندر گزر دیاں نے، سجود و رکوع اندر گزر دیاں نے۔ اور قرآن پاک دی آیت دا دوسرا حصہ فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا،
فرمایا لوکو کروٹاں بدل دے نے بستر تے پھر اونا دیاں جدوں کروٹاں بدلن دا وقت ہوندا ہے او بستر نو چھوڑ دیندے نے تے اپنے رب دے اگے یدعون ربہم خوفا و طمعا اپنے اللہ نو جنت دے تمے اندر پکار دے نے. فرمایا لوگو پھر اونا دی ایک اور بھی صفت ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ پھر اللہ دے رستے اندر خرچ بھی کرتے. یہ نیک لوگاں دی صفت ہے نماز پڑھ دے نے اور اللہ دے رستے اندر خرچ کر دے نے اور پھر صبر تکلیف تے کر دے نے. نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین نو مان کے اور پھر اللہ اور اس دے رسول دی زندگی دے مطابق اپنی زندگی نو ٹالنا ہی نمونہ ہے. امام احمد بن حنبل رحمہ اللہ بڑے علماء کرام وچوں آئمہ دین وچوں ایک اللہ دے ولی گزرے نے. انہاں کو ایک مہمان ٹھہریا او دے کو رات نو نہ پانی رکھ دیتا بھی فجر و تہجد دے وقت اٹھے گا تے وضو دی ضرورت تے ہوئے گی پانی دی تے وضو کرے گا. امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی جدو وقت ہویا نا فجر دا دیکھیا کہ مہمان ستا ہے. امام صاحب بڑا پریشان ہوئے تے فرمان لگے میرے علم دے اندر یہ بات موجود ہے کہ کوئی بھی محدث تے کوئی بھی اللہ دا ولی ایسا نہیں گزرے آتے نہ میں دیکھے جنہیں تہجد قضا کی تھی ہو. وہ مہمان بڑا شرمندہ ہے یہ نہیں کہ ابھی تو تہجد دی نماز نہیں پڑھی میں وضو دا پانی رکھے آسی. فرماندے نے کہ میں کوئی بھی اللہ والا کوئی اللہ دا دوست کوئی اللہ دا پیارا ایسا نہیں دیکھیا کہ جنہیں تہجد دی نماز نو قضا کیتا ہوئے. ساڑھے درمیانے ہوندہ بھی مولوی صاحب تہجد بھی پڑھنے ہاں کام نہیں بندا جناب تہجد بھی پڑھنے ہاں سارے ذکر و فکر دے اندر رہنے ہاں لیکن ہلے کام نہیں بنے ہاں. میرے بھائیو لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت امیدوار رہنا چاہیے نا امید نہیں ہونا چاہیے. یہ نہیں کہ بندے دا کام نہ بنے تے بندہ نیکیاں چھوڑ دوے بندہ تہجد چھوڑ دوے بندہ ذکر و فکر دے اندر نکل جائے نہ دیر ہو سکتی ہے لیکن مالک دے معاملے اندر اندھیر ہے ہی کوئی نہیں. دعا کیجئے اللہ پاک سانو سارے انو اے عمل اختیار کرن دی توفیق عطا فرمائے. اور خود نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم دا بھی اے ہوئی شیوہ سے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خود اللہ دے پیغمبر رات نو کئی دفعہ اپنے صحابہ اکرام دے قرآن دی تلاوت سنن واسطے مدینے دیاں گلیاں دے اندر نکل جاندے سن. اور میرے محبوب پیغمبر دے صحابہ آپ دے جانثار تہجد دے وقت اچھی اچھی اللہ دا قرآن پڑھیا کر دے سن. نمازاں پڑھ لینیاں نوافل ادا کر لینے تے میرے پیغمبر دے صحابہ تہجد دے وقت اپنے گھراں دے اندر قرآن دیاں تلاوتاں کریا کر دے سن. میرے پیغمبر انہاں دا قرآن سنن واسطے مدینے دیاں گلیاں دے اندر تہجد دے وقت گشت کریا کر دے سن. ساڑھے گھراں چوں بھی اجدیاں آوازاں ہوندیاں گانیاں دیاں فلماں دیاں گاڑیاں دیاں. میرے محبوب پیغمبر دے صحابہ پھر رحمتاں کیوں نہ آن جس گھر وچ تہجد دے وقت اونچی آواز نال قرآن پڑھے جا جائے پھر رحمت ہی آنی ہے. میرے پیغمبر لکھے صلاۃ و سلام اور میرے پیغمبر دے جانثار ایسے عظمت و شان و مقام والے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے روایت صحیح البخاری اندر کہ اسی اپنے قرآن دے کاریاں نو پہچان دے زاں. ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نو فرماندے نے او لوگوں میں نو پتہ ہے میرے خاندان اندر کنے حافظ نے کنے قرآن دے کاری نے. میں کسے نو پوچھیا کوئی نہیں. میں نو پتا اس بات تو لگائے
کہ میں اپنے قبیلے دے اندر تہجد دے وقت اٹھ کے تے گشت کرنا وہاں تے میرے قرآن دے قبیلے دے کاری قرآن دی تلاوت کر دے خندے نے تہجد دے وقت اللہ دے قرآن دیاں تلاوتاں اسی تہجد تے تہجد رہ گئی اسی تے دن دے اندر اللہ دے قرآن نو چھوڑ دیتا ہے اور جس بے ایمان نے گستاخی کیتی گئے جس ملک اندر قرآن نو معاذ اللہ جلایا گیا ہے میرے بھائیو ایک کفر دا ایک بہت بڑا پلندہ ہے قرآن جلا دواں گے قرآن مک جائے گا قرآن دے ورق نو جلا دیتا جائے گا دین ختم ہو جائے گا نا میرے بھائیو قرآن دے ورقے تے جل سکتے نے لیکن قرآن دے حافظاں دے سینے تے نہیں جل سکتے جنہ نے گستاخی کیتی ہے نا انشاءاللہ وہ اپنا جام پان گے قرآن پاک نو جلان والے اور قرآن نو عالمی سطح تے انہیں جلان دا جناب جشن منایا ہے لیکن غور کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے اترن والا قرآن اللہ پاک نے قرآن دی حفاظت دی بھی ذمہ داری آپ اٹھائیے قرآن جلان والے تک پیغام پہنچ جائے پیغمبر دے پروانے دا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اور لوگوں ذکر اللہ نے ہی نازل کیتا ہے قرآن تے دیاں حفاظتاں دا ذمہ بھی میرے رب نے اٹھایا ہے میرے محترم بھائیو میں تواڈے سامنے جو بیان کرنا چاہنا قرآن پاک دے اندر اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ خَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا سبحان اللہ اللہ پاک فرماندے نے جڑے میرے بندے نے جڑے میرے پیارے ہوندے نے انہاں دیاں صفتاں کی نے جدوں زمین تے چلدے نے تے اکڑ کے نہیں چلدے زمین تے بڑی عاجزی انکساری دے نال چلدے نے ایتھے غرور دی نفی ہو گئی ہے اس آیت اندر تکبر دی نفی اللہ پاک نے کر دیتی ہے میرے پیغمبر تے قرآن آیا فرمایا لوگو جڑے بندے میرے ہوندے نے او غرور نہیں کر دے او تکبر نہیں کر دے تے کئیاں نو اپنے کپڑیاں دا تکبر بڑے آمدہ کئیاں نو اپنے پیسیاں دا خمار کئیاں نو اپنی دولت دا جائیداد دا یقین جانو تے کئی نیک انہیں ہوندے نے اللہ نے رزق بھی دیتا ہے مال بھی دیتا ہے خوشنودی اینی ہے آجزی اینی ہے او اللہ دے رستے اندر خرچ کر دینے تے کسے ہور نو پتہ لگن دین دے ہی کوئی نہیں میرے پیغمبر دیوی تے حدیث ہے فرمایا نیک لوگ ہوندے نے جڑے اللہ دے رستے اندر صدقہ کر دینے انہاں دا سجا ہاتھ صدقہ کردہ ہے تے کھبے نو پتہ ہی نہیں ہوندہ تے ایتھے سیلفیاں پڑھائیاں جاندیاں نے سیلفی چاڑو میں 2 لاکھ دیتا ہے میں 5 لاکھ دیتا ہے میں 10 لاکھ اللہ دے راج دیتا ہے بیڑا گرک تے ساڑھے عمال دا انج ہو گیا نا ساڑھیاں نیکیاں تے تکبر کھا گیا ہے ساڑھے عمال تے غرور کھا گیا ہے میرے پیغمبر فرماندے نے نیک لوگ جڑے میرے اللہ والے ہوندے نے وہ تکبر نہیں کر دے وہ غرور بھی نبی پاک نے فرمایا حسد تکبر غرور ایسیاں بیماریاں نے نیکیاں چٹ کر دیں میرے پیغمبر فرما جڑا بندہ ایک حسد بھی بڑی وڈی بیماری ہے نا حسد نبی پاک نے فرمایا جڑا بندہ حسد کرتا ہے حسد کی ہوندہ ہے کہ فلانے دے کول گڈی ہے تے میرے کول کوئی نہیں تے فلانے کول فلان چیز ہے تے میرے کول نہیں ہو دے تو حسد کیتی جائے گا بغض کیتی جائے گا تکبر اللہ دے بندے تو دے واسطے ایک ہوندہ حسد ایک ہوندہ رشک جائز ہے حسد جائز نہیں رشک کیے رشک ہے فلان کول یا اللہ اتنی پیاری گڈی ہے نہ سونا مال تے جائیداد تے دولت اللہ
اندے ورگی مینوں بھی دے دے تے اودے رزق وچ برکت پا دے اللہ تو میرے ویر نو مال دیتا ہے میرے ویر دے مال دے اندر برکت پا دے تے اللہ مینوں بھی دے دے اللہ سونے انہوں بھی دے دے تے نبی پاک فرما جڑا بندہ اپنے ویر واسطے دعا کردا ہے جڑی او دے حق واسطے کردا ہے اللہ پہلے ہی دے حق اندر قبول کر چکیا ہوندا ہے سبحان اللہ مولانا محمد شریف الہبادی دعا کرو اللہ انہاں دی قبر منور فرمائے او نا گل آئی ہے حسد دے بارے تے میرے کو سن لو میرا بھائی ناصر بیٹھا ہے مولویاں بھی سنائیے مولانا شریف صاحب الہبادی رحمہ اللہ فرماتے ہیں میں نا جمعہ پڑھا کے بیٹھا تو ایک بندہ نا نکر اندر لاکے تے میں نے ویکھی جائے مولوی صاحب آندے نے یارے بڑا بڑا میرا عاشق ہے بڑا میرے نال پیار کرتا ہے جڑا میں نے ویکھی جاندا ہے دیکھی جا رہے ہیں مولوی صاحب نے نا بعد جدو سارے لوگ سلام سلوم لے کے ٹر گئے تو فرماندے نے مولوی صاحب بھئی ارا بھی تو اٹھ کے مولوی صاحب فرما میرے کو آ گیا تو میں کہا یار تو میرا بڑا بڑا محبت کرنا نا تو انی دیر دا میں نے ویکھی جانا ہے تو آندا مولوی جی میں ویکھدا پتہ کیوں پیا ہاں میں اس وجہ تو پیا ہاں کہ میں ادوں دا سوچدا پیا سا بھی اسی نہ کھائیے تے مولوی تسی کتھوں کھاؤ گے اسی نہ کمائیے تے تسی کتھوں کھاؤ گے تے مولوی صاحب فرماندے نے جا اللہ دیا بندیا میں تے سمجھیا بھی تو میرا بڑا بڑا عاشق ہے تو تے بڑا بڑا میرا حاسد نکلے او میرے بھائیو مولویاں دا رازق تہاڈا رازق عام و خاص دا رازق کون ہے اللہ تے میرے محترم بھائیو کسے دی عزت نو ویکھ کے جل جانا تے جناب سڑ جانا اے دا انعام حسد ہے تے اللہ فرماندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض خونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما تے جدو انہاں دا جاہل لون دے نال واسطہ پیندا ہے انہاں نال جھگڑا نہیں کردے نیک بندہ کسی جاہل نال ٹکر ہو جائے تو دل بحث نہیں کردا بلکہ انہوں سلام کر دیندا تے اپنے رستے تے اگے گزر جاندا ہے فرمایا والذین سورہ فرقان فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما تے اللہ دے ولیاں دیاں نا اور بھی صفتاں نے دو بڑیاں صفتاں کیڑیاں نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما رب دے پیارے جڑے ہوندے نے او اللہ دی بارگاہ دے اندر رکوع و سجود دے اندر اپنا وقت گزاردے نے سجدے کر کر کے اپنے رکوع کر کر کے اللہ دے سامنے اپنے رات دا وقت گزاردے نے فرمایا تتجافا جنوبہم عن المضاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون تے جڑے اللہ دے پیارے ہوندے نے او کروٹاں بدل دے نے بستر تو اللہ کو ہو کے جدو سون دا وقت ہوندا تے اٹھ پیندے نے وضو کر لیندے نے تے اللہ دے رستے اندر آ کے کھڑے ہو جاندے نے تے میرے پیغمبر پوری کائنات دے سردار نے نفلی نماز تہجد دے بارے بھی دسیا ہے میرے پیغمبر دی حدیث جامعہ ترمذی تے کتاب الصلاۃ اندر آندی ہے توجہ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے میرے پیغمبر فرماتے نے من صلی فی یوم او لیلۃ اثنتا عشرۃ رکعۃ نبی پاک فرماندے نے جڑا بندہ دن رات دے اندر 12 رکعتاں پڑھدا ہے دن رات وچ 12 رکعت میرے پیغمبر فرماندے نے اللہ پاک نے او دے واسطے جنت دے اندر ایک بہترین گھر بنا دیتا ہے 12 رکعتاں او کیڑیاں نے میرے پیغمبر فرماندے جڑا بندہ 12 رکعت نماز ادا کردا ہے اے نفلی نماز ہے فرض دی نہیں گل 12 رکعت نماز پڑھن والیاں واسطے اللہ نے جنت اندر بہترین نماز اپنا جنت اندر بہترین گھر بنا دیتا ہے میرے پیغمبر فرمان دینا بندہ زور تو پہلا 4 رکعتاں پڑھدا ہے زور تو پہلا 4 رکعتاں پڑھدا ہے کنیاں
چار زور تو بعد 2 رکعتاں پڑھدا ہے، پھر مغرب تو بعد 2 رکعتاں پڑھدا ہے، عشاء تو بعد 2 رکعتاں پڑھدا ہے، فجر تو پہلا 2 رکعتاں پڑھدا ہے۔ کنیاں ہو گئیاں؟ میرے پیغمبر فرماندے نے میں انہوں جنت دے گھر دی گارنٹی دینا جڑا بندہ 12 رکعتاں پڑھدا ہے، جڑا بندہ 12 نوافل ادا کردا ہے، میرے سونے او وقت مل جائے تے تھے تے کئی فجر نماز زور اثر دے نفل اے جڑے 12 پورے کرنے تے کیتے رہ گئے؟ ساڈے جوان تے ساڈے جناب اللہ دا آپاں علماء لان ہوندے ہاں، جدوں آخری رکعت رہ جاندی اودوں مسیتے ہوندے۔ ساڈا تے وتیرا نا جدوں آخری رکعت آخری سجدہ ہوئے آخری تشہد ہوئے تے آپاں مسیتے آ جانے ہیں۔ تہاڈی معاذ اللہ نہیں گل کردا، جنہ مسلماناں ساڈے چ غلطی اللہ معاف کر دے۔ جماعت نال پڑھنا کنا اجر ہے؟ میرے بزرگوں ساتھیوں توجہ میرے وال کرو، جماعت نال پڑھنا کنا ثواب ہے؟ جیڑا بندہ نماز جماعت نال بھی پڑھے تے آ کے پہلا رکعت نوافل بھی پڑھے، نبی دی حدیث تے جنت بھی لوے، نبی دی حدیث تے جنت وچ گھر بھی بنوائے، اللہ بھی راضی، اللہ دا رسول بھی راضی، تے جنت دے اندر مکان بھی وٹتے پہ آئے۔ تے کوئی ایسا بندہ ہے جنہوں جنت نہیں لبنی؟ کوئی ایسا بندہ ہے؟ اللہ پاک فرماندے نے جڑا بندہ نماز نہیں نہ پڑھدا قیامت دا دن ہوئے گا، اللہ پاک سارے انہوں سجدہ کرن دا حکم دے دوے گا، اللہ سجدے پہن دا حکم دے وے گا، تے جڑے نمازاں نہیں پڑھ دے ہون گے اونا دے لاکھ وچ رب سریا فٹ کر دوے گا، اونا کڑوں قیامت آڑے دن چکیا ہی نہیں جانا۔ او جنہ مرضی ٹل لان گے زور لان گے لیکن اونا کو چکیا جانا، چکیا قیامت والے دن رب دے سامنے انہوں ہی جانا ہے جنہیں 5 پڑھیاں ہون گیاں، جنہیں فجر بھی پڑھی زور بھی پڑھی، تے کئی اللہ جاندہ ہے فجر پڑھ کے نکل جاندے نے، تے کئیاں نو ویکھیا ہے میں کہا یار کنیاں نمازاں پڑھنا کہندا 4 پڑھیاں نہیں جاندیاں، آ کے سویرے پڑھ لینے ہاں تے سویرے پڑھ کے نکل جانے ہاں تے رات نو آ کے پڑھ لینے ہاں۔ یاد رکھو جڑا فجر دا پابند ہے نا، جڑا عشاء دا پابند ہے دا چھٹکارا نہیں جے ہونا، جنہیں زور بھی نہیں پڑھی تے اثر بھی نہیں پڑھی تے مغرب بھی نہیں پڑھی، وہ کوئی نمازی نہیں، کوئی نمازی نہیں۔ نمازی وہ بندہ ہے جنہیں زور پڑھی وقت تے، اثر پڑھی وقت تے، مغرب پڑھی وقت تے، عشاء پڑھی وقت تے، فجر پڑھی وقت تے۔ تے میرے پیغمبر نے انہاں واسطے اعلان کیتا ہے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک قیامت والے دن کلو ایک گروہ بلائے گا، ایک گروہ آئے گا، اللہ سونا رب انہاں بندیاں نو حضرت آدم پیغمبر دے نال کھڑیاں کرے گا، حضرت نوح پیغمبر نال انہاں نو کھڑیاں کرے گا، جتھے ابراہیم علیہ السلام نے کھلونا ہے اوتھے ہی انہاں بندیاں نے کھلوتے ہونا ہے، جتھے جناب نوح پیغمبر کھڑے ہون گے تے ساڈا دل کردا اسی حضرت آدم نبی نال کھلوئیے، حضرت نوح علیہ السلام ہون تے اسی بھی نال کھڑے ہوئیے۔ فرمایا اے نبی نہیں ہون گے، اے نمازی ہون گے، اے نمازی ہون گے تے اللہ نور دے ممبراں تے، اور پھر اللہ پاک فرماندے نے جڑا انجام اللہ نے نبیاں دے نال کرنا ہے، یعنی انہاں نو جنت دینی ہے، اللہ نبیاں دا ساتھ نہ نمازیاں نو عطا کرے گا۔ اور میرے پیغمبر دی اگلی حدیث سنو، میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے نبی پاک نے کدی فجر دیاں سنتاں نہیں سن چھوڑیاں۔ اور اگلی حدیث سنو ابو داؤد دے اندر کتاب الصلاۃ دے اندر آندی ہے، میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، میں تیسری حدیث پڑھدا پیا توجہ میرے ول، حضرت عبداللہ بن عمر فرماندے نے نبی پاک فرماندے نے اللہ دے اتے رحم کرے، اللہ دے تے راضی ہو جائے، کدے تے؟ میرے پیغمبر فرماندے نے جڑا اثر تو پہلا 4 سنتاں پڑھدا ہے، اثر تو پہلا 4 سنتاں۔ ہن ساڈا بھابیاں دا اے مسئلہ بن گیا نا، روٹین ساڈی ادھر ویکھو میرے، اسی اہل حدیث جنت دے پکے ٹھیکیدار، توجہ میرے ول، اسی لوکاں دیاں کڈنے غلطیاں، لیکن آپ پتہ ہی نہیں سب تو بڑی غلطی آپ کسے دی غلطی نظر ہوندی اپنی نظر نہیں ہوندی۔
اسی نبی پاک نے فرمایا جڑا تکبیر اولا دے نال آ کے مل جائے وہ بندہ بڑا عظیم ہے، جنہیں 40 نمازاں پڑھ لیاں اللہ منافقت وچ اونجے ہی کٹ دیندا ہے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ اثر تو پہلا 4 سنتاں پڑھدا ہے، 4 سنتاں، اللہ پاک او دے تے رحم کرے تے گل میں تانوں دسن لگا، دعا کسے دے باپ نہیں کیتی، اے دعا کسے دے مامے چاچے نہیں کیتی، اے دعا میرے محمد نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے اسی نبی پاک دی دعا لے سکنے؟ نبی پاک نے 2 بھی دعاواں کیتیاں، فرمایا اللہ دے چہرے نو سلامت رکھے۔ جڑا بندہ 3 کام کردا ہے، کیڑا؟ جڑا بندہ میری حدیث سندا ہے، سنن تو بعد یاد کردا ہے، یاد کرن تو بعد عمل کردا ہے، فرمایا نظر اللہ پاک اس بندے دی معصومیت نو قائم رکھے۔ جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچاندا ہے، ادھر آ نبی دی دعا تے ادھر میرے پیغام۔ او دعاواں میرے بھائیو تھوڑیاں نے جڑیاں اللہ دے رسول نے اپنے امتیاں نو دتیاں نے جناب حدیث اندر، او دے وچوں ایک اے وی دعا ہے، اللہ میرے ایسے امتی تے رحم کر دے، اللہ میرے امتی تے فضل کر دے۔ قبول شدہ دعا ہے، نبی دی امت واسطے قبول شدہ دعا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اللہ دے تے رحم کرے جڑا فجر دی جڑا اثر تو پہلا 4 سنتاں پڑھدا ہے۔ تے اسی نبی دی دعا لے سکنے ہاں لیکن اسی لیندے ہی کوئی نہیں۔ وابی سنی دیوبندی سارے بھرا میرے ال ویکھو، اسی لیندے 15 منٹ پہلا اذان ہوندی ہے تے جب بندہ اذان ہوندے ہی گھروں وضو کر کے مسجد وچ آ جائے تے دعا لب جاندی ہے نا۔ لیکن یقین جانو بڑا رون دا مقام ہے کہ اسی او نمازاں دا وقت تے او ٹائم تے او دعا دا وقت ضائع کر چکے ہیں۔ یقین جانو رونا آندا ہے، پھر یقین جانو گھر دے نظام دے وچ خرابیاں، باہر دے نظام وچ خرابیاں، نمازاں بھی تاں پڑھنے ہاں، نمازاں بھی پڑھنے ہاں کہ چلو ساڈا کام سیدھا ہو جائے، لیکن میرے بھائیو اے جڑیاں خرابیاں جاندیاں نہیں نا، او آ کام جے جڑا آپاں کردے کوئی نہیں، اس وجہ تو ساڈیاں خرابیاں تے پریشانیاں نہیں جاندیاں۔ تے جڑا بندہ درست کر کے نماز پڑھن لگ جائے، آ جائے تے پیغمبر دی دعا لے لوے، اللہ کرے کہ سانو 4 سنتاں پڑھنیاں نصیب ہو جائے۔ اسی مسلمان ہیں، سانو فرض بھی نصیب نہیں ہوندے، فرض بھی نصیب نہیں ہوندے۔ اللہ کرے اللہ فرضاں دے نال نوافل بھی پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ سنتاں بھی پڑھن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب دا اگلا فرمان سنیے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، توجہ میرے وال اللہ دے پیغمبر فرماندے نے، او لوگو جڑا بندہ چاہندا ہے میرے تے رحم ہو جائے، فذکرونی اذکرکم، اللہ نو یاد کرو، اللہ نو یاد کریا کرو۔ تے رب نو یاد کرن دا طریقہ کی ہے؟ اللہ پاک نو اچھے طریقے دے نال یاد کرو، اللہ پاک نو دل لا کے یاد کرو، اللہ پاک نو محبت دے نال یاد کرو، اللہ پاک نو نماز نال تے صبر دے نال یاد کرو۔ کسی نو تکلیف آئی ہے، پریشانی آئی ہے، میرے نبی نو کو تکلیف آندی، فرما دے یا بلال اذن، چل اذان کہہ نماز پڑھیے، کیونکہ نماز دے اندر اللہ پاک نے سکون رکھے آئے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، او لوگو اللہ پاک نے نماز دے اندر شیطان دی بچت رکھی ہے۔ جڑا بندہ نماز پڑھدا ہے او شیطان دے حملیاں تو بچ جاندا ہے۔ جڑا بندہ فجر پڑھدا ہے، فجر تو لے کے زور تک شیطان دی بچت، جڑا زور پڑھدا ہے زور تو عصر تک شیطان دی بچت، ہاں عصر تو مغرب تک، مغرب تو عشاء تک۔ میرے پیغمبر فرماندے نے اللہ پاک اس بندے نو شیطان تو دور کر دیندا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام دی اگلی حدیث سنیے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے، لوگو جس بندے نو تکلیف آندی ہے، پریشانی آندی ہے، وہ صبر کرے، پہلے نمبر تے صبر کرے جس طرح نبیاں نے کیتا، جس طرح پیغمبران نے کیتا، ایک نماز تے دوسرا صبر۔ اور نبی علیہ السلام نے فرمایا صبر کر، وہ بندہ صبر جدو کردا ہے اللہ پاک ان اللہ مع الصابرین، صابر بندیاں دے نال ہو جاندا ہے۔
صابر بندیاں دے نال او بندے دے نال رب ہے جس بندے نے صبر کر کے دکھایا ہے۔ اور میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جدو بندہ اللہ پاک دے سامنے نیتن آ جاندا ہے نیتن تے میرے محبوب پیغمبر فرماتے نے عشاء پڑھدا ہے، عشاء پڑھ کے اپنے بستر تے آ جاندا ہے، پھر اس اٹھ کے انہیں فجر پڑھ لئیے، او جی سمجھے انہیں ساری رات عبادت دے اندر گزاری ہے، ساری رات انہیں اللہ دی عبادت دے اندر گزاری ہے۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے جے صبر دی گل میرے کو پوچھو تے آؤ تواڈے سامنے میں بخاری دا واقعہ رکھنا چاہنا۔ عطا بن ابی رباح تابعی ہے رحمہ اللہ فرماندے نے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مینوں کیا تینوں عطا بن ابی رباح تینوں میں جنتی بی بی نہ وکھاواں، میں تینوں جنتی عورت نہ دکھاواں تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک عورت جڑی سیاہ رنگ دی ہے، سیاہ دا چہرہ ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دے کول آئی آ کے کہندی ہے سونیا محبوبہ مینوں مرگی دا دورہ پیندا ہے، جدوں مینوں بیماری دی حالت ہو جاندی ہے میرا پردہ اتر جاندا ہے تے سونیا محبوبہ میرے کول بے پردگی ہوندی ہے تے مینوں پتہ بھی نہیں چلدا، میرے پردے اتر جاندے نے۔ اللہ دے نبی جی دعا کرو نا اللہ پاک اس بیماری تو مینوں نجات دے دے تے میرے پیغمبر فرماندے نے بی بی اگر تو اس بیماری دے اتے صبر کریں گی تے میں محمد تینوں جنت وڈی دی خبر دینا ماں۔ میرے محبوب علیہ السلام نو کہندی ہے سونے محبوبہ پھر اینی کو دعا کر دیو جدوں مینوں مرگی دا دورہ پوے، جدوں مینوں مرگی دی بیماری آئے تے میرے پردے سلامت رہ جان، میری ماؤں بہنوں سنو نا انج دا بھی کردار اپناؤ، انج دی عورت دا بھی کردار اپناؤ نا۔ حالت بے ہوشی دے اندر اس بی بی نو اپنے پردے دا کنا فکر ہے تے ایتھے ہوش دے اندر میریاں ماواں بہناں منہ تو لائی پھردیاں نے، اب ساڈیاں ماواں بہناں نو پیغام خواتین واسطے پیغام ہے، میں او با پردہ میریاں ماواں بہناں بھی موجود نے انہاں واسطے پیغام ہے جنہ دے متعلق میرے محبوب علیہ السلام نے فرمایا ایسیاں بیبیاں تو بیبیاں بھی پردہ کرن، ایسیاں بیبیاں کچھ ایسیاں بھی بیبیاں نے جنہ تو اللہ دے نبی نے عورتاں تو بھی حکم دیتا ہے پردہ کرن دا۔ عورتاں تو بھی عورتاں کیڑیاں عورتاں جڑیاں بیبیاں نہ دین دا خیال کر دیاں نے نہ بھرا دی عزت دا جڑیاں بے پردہ بازاراں چ جان، اللہ دے نبی نے انہاں تو پناہ بھی منگی، انہاں تو دور رہن دا بھی کیا تے میرے پیغمبر نو بار بار کہندی ہے سونےو دعا کر دیو اللہ پاک میرے پردے سلامت رکھ دے تے میرے پیغمبر نے دعا کیتی ہے اللہ پاک نے اس بی بی نو شفا بھی دے دیتی ہے تے محمد دی زبان تے جنت بھی دے دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جو میرے وال ایک انصار گھراں دے اندر نا یہ واقعہ بڑا مشہور ہے، انصار گھراں اندر بخار آ گیا، بخار سارے پریشان ہو گئے، میرے محبوب علیہ السلام کو آئے 6 دن مسلسل بخار چلے ہے، میرے محبوب علیہ السلام دے کو آئے سونے محبوبہ بخار نے سانو بھن دیتا ہے ساڑھے اہل خانہ نو کی کریے، میرے محبوب علیہ السلام نے دعا کی ہے فرمایا بی بی صبر کر، انہاں وچوں ایک عورت آئی انہاں گھرانے چوں میرے نبی نے صبر دا پیغام دیتا، اللہ نے برکت ایسی پائی بخار بھی چلا گیا، اللہ نے رحمتاں دا بھی نزول کر دیتا ہے۔ اور میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اپنے پیارے دی وفات تے صبر کردا ہے، اپنے پیارے دی وفات تے کوئی بیٹا فوت ہو گیا ہے انہیں صبر کیتا ہے، بیٹی فوت ہو گئی انہیں صبر کیتا ہے، اوندا ویرا فوت ہو گیا انہیں صبر کیتا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے نبی نے فرمایا مال عبد المؤمن اندی جزال، میرے نبی فرماندے نے لوگو اللہ کہندا جدوں میرے مومن بندے دا کو محبوب فوت ہو جاندا ہے او صبر کردا ہے تے اللہ پاک نے اس صبر دا بدلہ آپ جنت رکھیا ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا روایت دیئے صحیح البخاری اندر ما من الناس من مسلم یتوفى له ثلاث، میرے پیغمبر فرماندے نے جدے
تین نابالغ بچے فوت ہو گئے، جدے چھوٹے بچے تین فوت ہو گئے، انہیں صبر کیتا ہے، اللہ پاک نے صبر دے بدلے دے اندر اس بندے نو بھی جنت دے دیتی ہے۔ اور میرے محبوب پوری کائنات دے سردار پیغمبر نے فرمایا، اگے توجہ فرمائیے، تین لوگاں نے تیسرے نمبر تے لوگ صحابہ کو آئے تے اپنی غریبی دی شکایت کرن لگ پے۔ میرے محبوب علیہ الصلوۃ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ کوڑ آئے آکے کہندے نے غریب بڑے ہیں تے حالات بڑے کمزور نے۔ میرے محبوب علیہ السلام دے صحابہ وچوں کچھ بندے میرے محبوب علیہ السلام دے جانثاراں کوڑ آئے، غریبی بڑی ہے۔ میرے محبوب علیہ السلام دے صحابی نے پھر حدیث پڑھ کے سنائیے غریبی دے متعلق۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا محتاج مالداراں تو 40 سال پہلا جنت وچ جائے گا۔ یہ نہیں کہ مالدار جہنمی نے معاذ اللہ، وہ مقام اپنی جگہ تھے، جنہ کسی کا حساب ہوئے گا حساب دے کے جائے گا۔ میرے پیغمبر فرماندہ آپ نے فرمایا ماڑا بندہ 40 سال پہلا امیر بندیاں تو پہلا جنت جائے گا۔ تے اے نہیں کہ جڑا مالدار بندہ ہے جڑا بہتا خرچ کرتا ہے وہ رب نے مقام سب تو ود رکھے ہے، لیکن اللہ پاک نے غربت دے وچ انہوں تسلی دیتی ہے، سمجھو نو غریب بندے نو تسلی دیتی ہے۔ تے میرے محبوب علیہ السلام نے فرمایا میرے صحابہ تے جڑا بندہ جنت وچ جانا چاہتا اپنے مسلمان دے حقوق پورے کرے، جڑا بندہ مومن ہوتا ہے نا وہ ایک دوسرے دا خیال رکھتا ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرما دے ہن جڑا بندہ کئی آگے منہ بنا کے ساڈے مسلمان بہ جاندے نے اسلام ہی نہیں کہیں گے، یہ کہے گا تے میں کہنا، لیکن اللہ دے نبی دی حدیث بخاری آپ فرما دے نے جڑا بندہ سلام وچ پہل کردا ہے بہترین شخص ہے۔ جڑا بندہ السلام علیکم دے اندر پہل کردا بہترین شخص ہے۔ تے میرے محبوب پیغمبر فرما دے نے چھوٹا ہے وہ چلدا جا رہے اپنے تو بڑے نو سلام کرے۔ تے میرے محبوب علیہ السلام فرماندے نے اللہ پاک نے برکت رکھی ہے تین کماں دے اندر۔ انس رضی تین طرح دی حدیثاں نے، حضرت انس رضی اللہ تعالی فرماند نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے میں بچیاں چوں گزرنا واں تے میں بچیاں نوں اسلام کہنا واں۔ نبی پاک جو گزر سے سن تے بالاں نوں اسلام آندے سن تے اسی بالاں نوں گالاں کڈدے ہیں۔ یہ اللہ دے نبی فرماتے نے مومن دا شیوا نہیں۔ اور اگے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، حضرت انس رضی اللہ تعالی فرماتے نے مینوں نبی پاک نے فرمایا اے پتر جدو تو گھر جاویں تے اپنے گھر والیاں نوں سلام کیا کر، کیونکہ گھر والیاں نوں سلام کہن دے اندر اللہ نے برکت رکھی ہے۔ جڑا بندہ اپنی بیوی نوں سلام کہندا ہے، جڑا بندہ اپنی بیٹی نوں سلام کہندا ہے، جڑا بندہ اپنے بیٹے نوں سلام کہندا ہے، اللہ دے نبی فرماندے نے او برکتاں آ جاندیاں نے اس گھر دے اندر۔ جدوں کو دا سربراہ گھر داخل ہوندا جاندا ہے تے کی کہندا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگے سنو، جڑا بندہ نماز پڑھدا ہوئے تے پیچھوں آ کے جماعت ہوندی پئی تے کئی کہہ دیندے نے السلام علیکم تے او جماعت والے بھرا کی کرن۔ روایت نسائی دے اندر حضرت صہیب رضی اللہ تعالی فرماندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کوڑوں میں گزریا جبکہ آپ نماز پڑھ رہے نے تے میں اللہ دے پیغمبر نو کہا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تے میرے نبی حالت نماز دے اندر نے صہیب کہندے نے کہ میں دیکھ رہا ہاں میں السلام علیکم کے آئے تے نبی پاک دوران نماز انج ہاتھ دا اشارہ کیتا ہے سجاد تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس طرح اشارہ کیتا۔ دیکھو حقوق العباد اینی کمی سسی کیتی ہے مسلمانہ نے کہ اللہ دے رسول نے حکم دیتا ہے بھی نماز دے وچ بھی جواب دے دیو لیکن اشارے نال دینا، اشارے نال۔ اے دیکھو نا باہروں کو بندہ آ گیا انہوں نے کہا السلام علیکم ورحمۃ اللہ، میں تسی نماز پڑھ رہے ہیں تے اسی نماز کی کریے، اسی کی کرنا ہے؟ میرے بزرگوں جوانوں ادھر دیکھو، آپا مسلمان سلام انج کہنا ہے، انج سلام کہنا ہے، اے نبی پاک دی سنت ہے، سلام ایسا کرنا ہے۔
یہ تے پتہ لگ گیا اور میرے محبوب علیہ السلام دی جامعہ ترمذی دی حدیث مسلمان دا پرائے انما المؤمنون اخوا. حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے میرے پیغمبر نے ایک بندہ آیا کہندا سونیا اسی اپنے مسلمان نو ملیے بھرا نو جھک جائیے تے جھک کے ملیے. میرے محبوب علیہ السلام فرماندے نے جھکنا نہیں ہاتھ نال مصافحہ کرنا ہے. تے میرے نبی فرماندے نے جدوں مسلمان اپنے بھرا نال پنجے نال پنجا ملا کے ملدا اے انہاں دوواں دے گناہ انج جھڑ جاندے نے جویں درخت دے پتے چڑھ جاندے نے. اور نبی علیہ السلام فرمان جڑا مسلمان دا ہاتھ پکڑدا نا ان المسلم اذا لقیا اخاہ فاخذ بیدہ. میرے پیغمبر فرماندے نے روایت ترغیب و ترہیب اندر او دے گناہ ہی مک جاندے نے دوواں دے گناہ ختم. تے میرے محبوب علیہ السلام فرمان جڑا بندہ سلام لوے او دا ہاتھ نہ کھچو. یہ غلطی ہوئی ہے ادھر ناصر ویکھ میرے ال جڑا بندہ ملے انہوں پھر ملنا بھی چاہیے تے غلطی ہو گئی ہے نا اللہ پاک معاف فرمائے. ساڈے کول کیونکہ اسی غلطیاں دے پتلے ہیں. حدیث میں ہن پڑھی نبی علیہ السلام فرماندے نے جنی دیر تک کوئی اگلا بندہ تہاڈا ہاتھ نہ چھوڑے تے تسی بھی نہ چھوڑو. جے کمیاں کتائیاں ساڈے چ موجود نے اللہ پاک کو دعائے اللہ دور کر دے آمین کہہ. اور نبی علیہ السلام دیاں پیاریاں گلاں میرے محبوب پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک دے ہاتھ نال سلام لیا تے او ہاتھ جدے بارے اللہ فرماندے نے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما. حضرت انس فرماندے نے او لوگوں میں نبی دے ہاتھ دی ہتھیلی دے نال مصافحہ کیتا ہے مینوں ریشم تے حریر نالوں وی ہتھیلی محمد دی نرم و ملائم نظر آئی ہے صلی اللہ علیہ وسلم. اینے نرم تے ملائم ہاتھ میرے محبوب علیہ السلام دے. حضرت انس فرماندے میں پیغمبر علیہ السلام حضرت عبداللہ بن بصر بھی کہندے لوگاں نو مخاطب ہو کے لوگوں سنو میں اللہ دے پیغمبر علیہ السلام دی ہتھیلی تے اپنا ہاتھ رکھیا ہے. اللہ دے پیغمبر نے جدوں ہاتھ رکھ دیتا ہے آج تک میری اینی عمر ہو گئی ہے مینوں اللہ دے پیغمبر دی ہتھیلی دی ٹھنڈک محسوس ہوندی ہے. میں اللہ دے پیغمبر دی ہتھیلی دی ٹھنڈک محسوس کرنا. اور میرے پیغمبر فرماندے نے او لوگو گل سنو جڑا بندہ السلام علیکم کہندا ہے اللہ پاک اس بندے تے ناراضی ہو جاندے نے. اللہ پاک اس تے بھی سلامتی نازل کر دیندے نے جنوں سلام کہندا او دے تے بھی سلامتی آ جاندی ہے. اور میرے محبوب علیہ السلام نے فرمایا او لوگو جڑا بندہ چاہندا ہے اللہ مینوں جنت دے دے تے او بندہ ایک دوسرے تو در گزر کریا کرے. موضوع اے نیک بندے جڑے نے او غرور نہیں کردے تکبر نہیں کردے. جڑا نیک ہوندا ہے او تکبر بھی نہیں کردا تے غرور بھی نہیں کردا تے آکڑدا بھی نہیں. تے نبی پاک نے فرمایا جڑا بندہ چاہندا ہے نا اللہ مینوں جنت دے تے جنت الفردوس دے او بندہ در گزر کرے ایک دوسرے تو در گزر. اور میں ایسی تو انو حدیث سناوا دھیان میرے وال کرو اللہ جاندا سینے ٹھنڈ نہ پوے. اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ ایک دوسرے نو معاف کر دیندا ہے فرمایا جے معافی دین نال تہاڈی عزت گھٹ گئی تے قیامت نو میں محمد کولوں عزت لے لیا جے صلی اللہ علیہ وسلم. کنی بڑی گل چوری صاحب کنی بڑی گل. نبی پاک نے فرمایا تانوں کسے نو ناراض ہو گئے ہو انہوں معاف کر دیا کرو اللہ واسطے معاف کر دیا کرو. جے معافی دین دے اندر تہاڈی عزت وچ کوئی فرق آ جائے تے قیامت نو میں محمد دے کولوں عزت واپس لے آ جائے. اپنی عزت جڑی تہاڈی گھٹ گئی ہے اپنے نبی کولوں لے آ جائے صلی اللہ علیہ وسلم. اور میرے پیغمبر پوری کائنات دے سردار پوری کائنات دے امام محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے
فرماندے نے لوگو جڑا بندہ چاہندا ہے دنیا دے اندر مینوں کامیاب زندگی بسر کرن دا مزہ آ جائے مزے والی زندگی گزارنا چاہندا ہے تے معافیاں نو عام کر دیو معافیاں دیا کرو ایک دوسرے نو معاف کرن دی عادت پا لو ایک دوسرے نو برداشت کرن دی عادت پا لو میرے پیغمبر علیہ السلام میری محبوب پیغمبر ہستی جنہ دا کلمہ تسی بھی پڑھے آئے تے میں بھی پڑھے آئے اللہ دے پیغمبر بھی معافیاں دیا کر دے سن میرے نبی معاف کر دیا کر دے سن میرے پیغمبر تے اکثر بندیاں نو معافیاں دا اعلان کر کے ان جی معاف کر دے ہوں دے سن تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور لوگو ایک تے نماز نیک بندیاں دی کامیابی دی علامت ہے دوسرا صبر نیک بندیاں دی کامیابی دی علامت ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور تیسرے نمبر تے اور معافی دینا بھی نیک بندیاں دی علامت ہے اور چوتھے نمبر تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے چوتھے نمبر تے نیک بندے دی علامت ہے اور رشتہ داراں نال چنگا سلوک کردے نے ہون تک میں 4 گلاں دسیاں 3 گلاں دسیاں چوتھی موجود ہے تے میرے نبی فرماندے نے پہلے نمبر تے نیک بندہ نماز پڑھدا ہے دوسرے نمبر تے صبر کردا ہے تیسرے نمبر تے معافیاں دیندا ہے تے چوتھے نمبر تے رشتہ داراں نال چنگا سلوک کردا ہے اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے نا صلہ رحمی اج دا جمعہ اسے طریقے اصلاحی چلے گا انشاءاللہ جڑا بندہ صلہ رحمی سانو صلہ رحمی اوندی کوئی نہیں سانو نہیں آندی دعا کرو اللہ توفیق دے اللہ صلہ رحمی دی توفیق دے میں آگے واقعہ بڑی جگہ تے سنایا ایک بندہ سی تو بلڈ کینسر ہو گیا تے او نا او خارش کردا ہے تے خارش دے ذریعے انہوں خون آندا ہے اے واقعہ میں بڑیاں جگہ تے تبلیغ سنایا اے سچا واقعہ کوئی جھوٹا نہیں سچا واقعہ ڈاکٹران نے انہوں جواب دے دیتا اللہ دے بندے تیری زندگی دے صاف پورے ہو گئے نے تے بس 2-4 دن ہی ہیں تے جا کر ٹر جا تے او جناب روندا توندا کسی نیک بندے اللہ دے ولی کول مولانا صاحب کول جاندا گزر ہو جائے گزریا تو کہندا مولوی جی مینوں تے ڈاکٹراں نے اج کہہ دیتا ہے کہ تیری زندگی دے سانپ پورے ہو گئے نے تیرا آخری وقت آ گیا ہے تے ہن تیرا بس جان دا وقت قریب ہے تے اپنے رب نو منا مولوی جی قاری صاحب علامہ صاحب حافظ صاحب کو مینوں دوائی دارو دم دارو کر دیو مینوں ڈاکٹراں نے تے جواب دے دیتا ہے تے مولانا نے حدیث انہوں پڑھ کے سنائی ہے اللہ دیا بندیا پہلے نمبر تے صبر کر کی کر صبر کر کیونکہ ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے آندے نال ہے دوسرے نمبر تے نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کردا ہے جڑا بندہ اللہ دے رستے اندر صدقہ کردا ہے جڑا بندہ اللہ دے رستے اندر خیرات کردا ہے اللہ پاک اس بندے نو 3 نعمتاں دے نال نوازدا ہے تے مولا پوچھن اللہ دے بندیا کو تیرے اگے کو پیچھے کو تیرا بھرا کو تیرے مامے کو تیرے چاچے تیرا کو ہے خاندان دا اگر جی میں اکیلا ہی شہر دے اندر موجود ہاں میرے رشتہ دار فلاں علاقے اندر نے تے میں انہاں نو چھوڑ دیتا کیونکہ میں امیر وہاں تے او غریب نے تے میرے میں سلٹ محسوس کرنا میں امیر وہاں تے غریباں رشتہ داراں دے اندر جا تے مولا فرماندے نے اللہ دے بندیا کنی دیر ہو گئی اپنے رشتہ داراں عزیز و قارب نو ملیا اخیر کم از کم 19-20 سال ہو گئے نے میں کسے اپنے بہن بھرا نو ملیا ہی کوئی نہیں مولانا دیاں اکھیاں ڈل پیاں مولانا فرماندے نے اللہ دے بندیا ہن جا کے انہاں اندر 20 دن گزار کے تینوں اللہ نے کروڑا پتی بنایا ہے اللہ نے تینوں ارباں پتی بنایا ہے مالو دے کول بڑا ہے کروڑ پتی ہے لیکن بلڈ کینسر ہو گیا ہے ارب پتی ہے بلڈ کینسر ہو گیا تے بیماری نے گھیر لیا ہے ہن اللہ دے بندے اوندا دے اندر 5 نہیں 10 نہیں 20 دن تو 20 سال رہ کے 20 سال انہاں تو بغیر رہ کے زندگی گزاری 20 دن گزار کے تے انہاں دیاں ضرورتاں پوریاں کر
اللہ دے نبی دی نال حدیث سنا دیتی ہے جڑا بندہ صلہ رحمی کردا ہے اور خاص کر صلہ رحمی انہاں تے کردا ہے جنہاں تے ضرورت ہے اور جڑا رب دے راہ اندر خیرات و صدقہ کردا ہے اللہ پاک اس بندے دی عمر وسیع کر دیندا ہے اللہ انہاں نوں بیماریاں تو کڈ لیندا ہے اللہ دے رزق نوں 100 گنا زیادہ کر دیندا ہے اللہ انہوں گندی موت تو بچا لیندا ہے انہیں ذہن اندر گھر رکھ لئیے انہوں ذہن اندر موت دا پتہ نہیں ڈاکٹران نے تے جواب دے دیتا ہے چلو پیغمبر دی حدیثی ازمانے کہ آپ نے رشتہ داراں اندر جا کے انہاں دیاں ضرورتاں پوریاں کرن لگ گیا کسان لوگ نے کسے نو حال دی ضرورت حال لے دیتی کسے نو جناب مکان دی ضرورت مکان بنوا دیتا کسے نو چھت دی ضرورت چھت پواتی کسے نو ٹریکٹر دی ضرورت پیسے لگائی جا رہے ہیں یہ خود کہندہ ہے آج ہورواں کل ہورواں 5 دن گزرے نے 10 دن گزرے نے میں انہاں دی خدمت اندر گزار دیتے نے تے میرے ہن میں خارش کرنا تے میں خون بھی آنا بند ہو گیا ہے ذہن اندر حدیث ہے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کردا ہے خیرات و صدقات کردا ہے اللہ پاک اس دی عمر وسیع کر دیندا ہے میری اکھاں وچوں آنسو بھی جاری نے یا اللہ پوری کائنات غلط ہو سکتی ہے تیرے محمد دا فرمان تے غلط نہیں ہو سکتا صلی اللہ علیہ وسلم کہندے میں 20 دن پورے کر کے آیا ڈاکٹراں کول آیا ڈاکٹراں نے مینوں ویکھیا پیروں سر تک ہے اے تو او بندہ جنہاں نوں اسی کہیا تیرے 2-4 دن نے او کیڑا نسخہ ورتے آئی او کیڑی دوائی لئی آ میڈیکل رپورٹاں کیتیاں انہیں کیا جناب ڈاکٹر کہن لگے او اللہ دیا بندیا تینوں کینسر نام دی تے چیز ہی کوئی نہیں جسم دے اندر او کینسر تے کینسر رہ گیا تیرے جسم اندر ہور بھی بیماری کوئی نہیں کیڑی دوائی لئی آ ذرا سانو بھی نسخہ دس انہیں کہا جی فلاں مولانا دے کول چلو مولوی صاحب جی کیڑا نسخہ دیتا جائے اے دے جسم اندر اتنا کینسر پھیلیا اے دے بچن دا تے کوئی بھی بچن دی صورت نظر نہیں سی آندی مولانا فرما دے اللہ دے بندیو میں تے اللہ دے ولی نو ایک حدیث پیغمبر دی پڑھ کے سنائی سی میرے پیغمبر فرما دینا بندہ صلہ رحمی کردا ہے جڑا بندہ اللہ دے رستے اندر صدقات و خیرات کردا ہے اللہ انہوں 3 نعمتاں دیندا ہے پہلے نمبر تے نبی دی حدیث اللہ پاک اس بندے دے رزق اندر وعدہ کر دیندا ہے دوسرے نمبر تے اللہ دی عمر وسیع کر دیندا ہے عمر لمبی کر دیندا ہے بیماریاں تو چھٹکارا مل جاندا ہے تیسرے نمبر تے اللہ صدقہ خیرات کرن والے بندے تے صلہ رحمی کرن والے بندے نو گندی موت تو بچا لیندا ہے تے ایندا ذہن بن گیا ایمان بن گیا انہیں نبی دی حدیث تے عمل شروع کر دیتا ہے عمل اینے کر کے وقا دیتا ہے تے عمر رب نے لمبی کر دیتی ہے عمل اینے کر کے وقا دیتا ہے اللہ پاک نے بیماری دے تو دور کر دیتی ہے سونیا صلہ رحمی کریا کرو میرے سونیو صلہ میرے پیغمبر اکثر صحابہ نو کہندے سن اے میرے صحابہ اپنے صدقے دے ذریعے اپنی بیماریاں دا علاج کرو اپنے خیرات و صدقات دے ذریعے اپنی تکلیفاں دا علاج کرو اپنی ازمائشاں دا علاج صدقات و خیرات دے ذریعے کیجئے لیکن ساڈے پورے ملک پاکستان دے جننے جگیردار تے تھم نے نہ تھم اللہ جاندا ہے جے ساڈے بڑے بڑے امیر لوگ پاکستان دی زکات دین لگ پین تے کوئی بندہ غریب رہندا ہی نہیں سیاپا اے وے کہ ساڈے مسلمان زکات نہیں دیندے ساڈے مسل بیماریاں کیوں آندیاں نے اسی صدقہ و خیرات چھوڑ گئے پریشانیاں کیوں آندیاں نے اللہ دے راہ در خرچ کرنا چھوڑ گئے یقین جانو آج ساڑے حکمرانہ تو لے کے نیچے تک جننے ساڑے امیر طبقے دے لوگ نے یا برابر طبقے دے موجود نے تھوڑے نے جڑے زکاة دیندے نے ساڑے زیادہ مسلمان زکاة ہی نہیں دیندے اللہ جانتا ہے برملا گالے برملا کوئی جھوٹ نہیں سچی گال تسی بھی منو گے کہ ساڑے مسلمان زکاة کو نہیں دیندے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ زکاة نہیں جڑی قوم زکاة نہیں نہ دیندی پھر اللہ پاک انہاں دی آپس اندر خانہ جنگی پیدا کر دیندے نے اللہ اس کرانے ہوتے اس قوم ہوتے اپنی بے برکتی دا نزول کردہ رب برکت اٹھا لیندہ ہے جس قوم نے رب دا حق ہی دینا چھڑ دیتا ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی دور نبی پاک دی وفات تو بعد ایک بڑا طبقہ مسلمانہ دا بڑا طبقہ
زکات دا انکاری ہو گیا ہے تے سیدنا صدیق نے ساریاں نو مدینے مسجد نبی اکٹھیاں کر لیا. او نبی دے غلامو سنو, انہاں نے زکات دینی چھوڑ دی ہے تے میں محمد دا غلام صلی اللہ علیہ وسلم تے میں انہاں نال جنگ دا اعلان کرن دیا. حضرت عمر اٹھے تے کہندے نے یا امیر المومنین ابو بکر صدیق جی کیا انہاں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا کہ نہیں پڑھیا؟ فرمایا عمر لا الہ الا اللہ پڑھ دے نے. تے فرمایا سونے صدیق جی تسی ایک گل اچھی نہیں کر رہے تے تسی ایک کام دی وجہ تو انہاں زکات ہی چھڈی ہے, تسی جنگ دا اعلان کردا ہے. تے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی جواب دیتا؟ آج پیار. جناب صدیق فرماندے نے میں انہاں نال اونی دیر تک جنگ کراں گا جنی دیر تک زکات دا اقرار نہیں کر لین گے. اج انہاں زکات تو انکار کیتا ہے, کل نمازاں چھڑ دین گے, پرسوں روزیاں دا انکار کر دین گے. میں محمد صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر انہاں وچوں کوئی بچی بکری دا بچہ بھی زکات دیندا سی, اگر او دے تو بھی انکاری ہون گے تے میں تاویں انہاں نال جنگ دا اعلان کراں گا. میرے محبوب علیہ السلام نے فرمایا او دوکو کامیابی جے صدقات و خیرات اندر کامیابی و کامرانی اور رشتہ داریاں دے متعلق اللہ دے پیغمبر فرماندے نرمیاں اختیار کرو, اپنے رشتہ داریاں نال نرم ہو جاؤ. دو فائدے ہون گے, ایک تے رشتہ داری صلہ رحمی ہو جائے گی, دوسرے نمبر تے دے نال پیار بھی ہو جائے گا, رشتہ داری دا بھی اجر مل جائے گا, صلہ رحمی دا بھی اجر مل جائے گا. میرے محبوب علیہ السلام پوری کائنات دے سردار پیغمبر فرماندے نے تعلق توڑن والا بندہ جنت وچ جائے گا. لا يدخل الجنت قاطع الرحم. نبی نے فرمایا تعلق توڑن والا بندہ جنت وچ, تے اسی کہنے ہیں ساڈا چاچا ہے تے ساڈا شریک ہے, ساڈا ماما ہے تے ساڈا شریک ہے, ساڈا بھتیجا شریک ہے. نا اللہ جاندا ہے کئی ساڈے مومن ایسے نے 5 ٹائم دے نمازی, انہاں دی زبان چوں گلاں نکلدیاں نے میں انہوں بلایا تے میرا نک نہیں رہنا, انہوں بلایا تے میرا نک نہیں رہندا, اے نک وانی چ سٹ دے, اینوں چھری نال لا نہ سٹ نالی چ, اے نک نے ساڈی تباہی پھیری ہے, اس نک نے ساڈا بیڑا غرق کیتا ہے. نک نہیں رہندا تے قیامت نوں جے تو نہ رہیا تے پھر تو جہنم نو جائے گا. اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ چگلیاں کردا ہے, غیبتاں کردا ہے, چگل خور بھی بندہ جنت جائے گا. ایسے لوگ مولویاں نہیں کیتی جاندے نے, مولوی عوام دی کیتی جاندے نے. یارو جتھے تکبر نیکیاں نو خراب کردا ہے حسد, اوتھے چگلیاں بھی تباہ کر دیندیاں. چگل خور بندہ نہ رب نو پسند دیتا, محمد رسول اللہ نو پسند ہے صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میرے صحابی نے نا لوگاں نے گل کی تھی فلاں بندہ انجے تو انجے, آپ نے فرمایا میرے صحابہ خبردار منع ہو جاؤ, انج نہ کرو اپنے ویر دے بارے. تسی مردار دا گوشت کھادا ہے, اللہ دے نبی جی فلاں اون دے اندر تے جرم موجود ہے. فرمایا چگلی کہندے کنوں نے, وہ چگلی کنوں کہندے نے جندے چ غیبت بیماری ہوے. جڑا بندہ نہ دی چگلی تے غیبت دی اے تعریف ہے کہ جڑے بندے وچ غلطی ہوے کمی ہوے تے او اپنی کمی کسے دے اگے بیان کیتی جائے تے او نا پسند کرے تے اینو کی کہندے نے چگلی, اینو کی کہندے نے غیبت. تے اسی مسلماناں نے ٹھیکہ چکیا نا جنی دیر غیبتاں چگلیاں نہ کر دیو سانو بڑا پیشاب ہی نہیں ہوندا. ساڑیاں نمازاں او کادا متھیاں دے مراب پان دا سانو او سونے 5 نمازاں پڑھن دا کوئی فائدہ بولو. جنی دیر تک ساڑھے جو کمی نہیں جائے گی نمازاں نہیں قبول ہوندیاں. اور نبی علیہ السلام میں آخری حدیث پڑھا کر ختم کر دیئے. پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا لوگو جڑا بندہ اللہ کو پناہ منگدا ہے رب کو مومن بندہ پناہ بھی منگدا ہے, شیطان کو پناہ منگیا کرو. جڑا بندہ انہاں چیزاں تو بچنا چاہتا ہے, اللہ دے پیغمبر فرماندے نے پورا خواب آئے اعوذ باللہ من الشیطان الرجیم, اعوذ باللہ من الشیطان الرجیم, اعوذ
اعوذ باللہ من الشیطان الرجیم، برا خواب آئے کھبے پاسے 3 دفعہ تھوک دینا تے کروٹ بدل لینی ہے، اللہ کو دعا کرنی ہے اللہ سونے سانو اس بیماری تکلیف تو نجات دے دے۔ اور میرے محبوب علیہ السلام نے فرمایا مومن دی صفت پنجواں معاملہ سن لو، 5ویں گل تے 100 رسا تے میرا سلام ہے۔ 5ویں نمبر تے مومن بندہ اللہ کو پناہ مگدا ہے، اللہ کو شیطان دی پناہ۔ چگلیاں کردہ ادوں میں جدو رب شیطان کو بندہ پناہ نہیں مگدا، غیبتاں ادوں آندیاں نے، دماغ خراب ادوں ہوندا ہے جدو میرے محبوب فرماندے نے بندہ شیطان دی پناہ نہیں مگدا اللہ کو۔ اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ہر بندے دے نال شیطان ہے، ما منکم من احد الا وقد وکل اللہ بہ قرینۃ من الجن وقرینہ من الملائکہ۔ میرے محبوب علیہ السلام فرماندے نے ہر بندے دے نال اللہ والوں ایک جن وی ہے، ایک فرشتہ بھی مقرر ہے، اور جڑا بندے نو جڑا دوسرا ہے نا، ایک تے جناب شیطان ہے وہ برائی دی رغبت دلاندا ہے، دوسرا جڑا فرشتہ ہے وہ بندے نو نیکیاں دی رغبت دلاندا ہے۔ اور میرے محبوب فرماندے نے المرأۃ عورۃ، میں اپنی ماواں بہناں واسطے بھی پیغمبر دا پیغام سناواں، فرمایا المرأۃ عورۃ فاذا خرجت، میرے پیغمبر فرماندے نے جدو بے پردہ بی بی گھروں نکلدی ہے، میرے پیغمبر فرماندے نے شیطان او دے نال ہو جاندا ہے، شیطان اس بے پردہ بی بی دے نال ہو جاندا ہے، اونوں منظر دلکش عورت دا بنا دیندا ہے۔ اور میرے محبوب فرماندے جڑی بندی بی بی بندی جڑی عورت با پردہ جاندی ہے او دے نال رب دی رحمت دے فرشتے بھی جاندے نے۔ اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ شیطان تو بچنا چاہندا ہے او قرآن بھی پڑھے تے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے پڑھے، قرآن دی تلاوت بھی کرے تے جناب جدو پھر سانوں کو گدے دی آواز آ جائے نا تے نبی پاک نے فرمایا پھر بھی اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھو، بیت الخلا جاؤ تے پھر بھی رب دی پناہ منگ، شیطان دی پناہ منگو اللہ کو، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ میرے پیغمبر فرماندے نے مومن دی صفت ہے شیطان دی بچت لے کے گھروں نکلدا ہے۔ اللہ دے نبی فرماندے نے مسیتے ہوندے ہو صفاں دے درمیان وی خلا نہ پایا کرو کیونکہ شیطان کھلوندا ہے، صفاں درست کریا کرو، اقیم الصفوف وحاذو بین المناکب۔ میرے محبوب علیہ السلام فرماندے نے صفاں نو درست کریا کرو، درست کریا کرو۔ جدو بندہ صفاں دی درستگی کر لیندا ہے اللہ پاک پھر اس بندے دی قبول شدہ نماز دا ثواب نو اوتھے ہی ستائیاں دا عطا کر دیندے نے۔ اللہ کو دعا کرو اللہ پاک سانو یہ 5 کام کرن دی توفیق دے، اللہ نمازاں پڑھن دی بھی توفیق دے، وقت تے اللہ قرآن پڑھن دی بھی توفیق دے، اللہ سانو بے پردگی دی بچت تو بھی ماواں بہنا ساڑیاں نو توفیق دے۔ اور یقیناً نبی علیہ السلام نالو بڑا بندہ کوئی ایماندار بھی کوئی نہیں گزریا، کوئی مومن بھی نہیں گزریا، اللہ دی زمین دے اتے اللہ دی ذات تو بعد کو عظیم ہی کوئی نہیں گزریا۔ یہ اس نبی دے میں فرمان تقریباً میں تو انہوں کو 25 حدیثاں سنا چکیا، تے جے عمل آپا نہیں کرنا تے پھر پتہ نہیں، پھر میں نو نہیں سمجھ کسے کافر تے یہودی تے نہیں کرنا، یہ آپا ہی سارا۔ اللہ کو دعائے اللہ سانو اپنے رستے اندر خرچ کرن دی بھی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔